واقعہ محمد کریم منہ چ بولے ہون پر ہوے قرآن دے خلاف جدا او نہیں چل سکدی تے جڑیاں کوڑیاں بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں ہون او اللہ دی کتاب دے مقابلے چ کس طرح آ سکدی؟ من صلی علیہ عند قبری سمیتو اے دے کھڑن والا بے ایمان، اے دے کھڑن والا الانبیاء احیاء فی قبور اے دے کھڑن والا لانتی ما من مسلم یسلم علیہ الا رد اللہ علیہ روحی حتی ارد علیہ السلام اے دے کھڑن والا ناسبی پکا بے ایمان النبی اللہ حی یرزقو فی قبری ممتعون بجمیع المنازع والعبادات اے دے کھڑن والا پکا خبیث لانتی اے سارے کوڑے بے ایمانہ دیا کھڑیاں ہویاں ہتھے لگ گئی نہ جو کلمہ گو مسلمان دے حالانکہ محمد کریم دی زندگی دے اندر او سچیاں حدیثاں جڑیاں محمد دی زبان چ نکلیاں ہاں اللہ